دیر نہ ہئی بی بی دھوکھا کھاوے ہا شیطان دے آنکھے وچ آوے ہا ہوں کڑھاں دے وچوں اوہ گردن کٹے ہوئے بال پیا دن نہ بدلی اماں نہ بدلی او جیتی بازی ہرانا مٹھا محمد رسانا اسا کو مردے وچ رلانا او کون کہتا ہے کہ عاشق مر گئے قید سے چھوٹے وہ تو اپنے گھر گئے مسلمانوں اے جے محبت کرن والی جبریل دے جیرے ویلوں گردن کھولیے جڈ آواز آئیے وال بچے کھچاتے چھال لئیے جڈ بلدے کنہاں وچ بی بی وڑ گئیے آنکھوں رنگیں دی عرشیں تونی چڑھ گئیے یا تا ایہا بیٹھی رون دی ہے یا رب فرمائے منگڑی بی بی کیا مگدی آدھے سیاں میں کناک منگ اپنے کرم نال چارنگ سیاں میں کمنگن ڈاکی ہاں ڈھنگے جے تو چارنگے تائیں کنے تہار رنگے تیرے دردی بھیک بھلری توڑے ہوئے کولا کری سانو لکھتے ہزار فرمائے نیری بی بی میں ترنگے سان مانگتا سیاد کو ہا شاعرے سان اسا کو کوئی اکے جو مانگتا کیا مانگسوں اکے سوں بجیاں کوچھاں ہوئن کارا ہوئن بنگلے ہوئن پیسہ ہوئے لیکن وہ جے منگان سکھ دیں وال حضور دے عاشقیں کنو سکھ جائیں ویلے اللہ سے فرمائے مانگ کیا مانگ دیں آنکھیں مجھے کوئی ملے نہ ملے بس مصطفیٰ ملے وہ چیز ملے کہ جس کے ملنے سے خدا ملے اللہ فرمائے مجھے نہ تھیری بی بی جتے کو میرے مدنی دے ملن دا خیالے والتے دے نال وعدہ کرانا لئی رب ذوالجلالے فرمائے نے جدہ میں میرا درات بڑے ساں یار کلا مکانے تے سڑوے ساں پہلے تیری قبر تے رکوے ساں پہلے تو زیارت کری والا آپ کنے سڑوے ساں اللہ حضور دا پکا سچا عاشق دے غلام بڑھاوے آج دے دین دے وچ ترائے پروگرام میں نہ ساڑے ہون بھی میرے